محبوب رب العالمین۔ نہایت مکرم و محترم عزت مآب حضرت علامہ مولانا الحافظ القاری لیاقت علی نقشبندی مجددی صاحب، حضرت علامہ مولانا قاری محمد مزمل چشتی صاحب، عزت مآب جناب محترم قاری محمد احسان نقشبندی صاحب، عزت مآب جناب حافظ محمد حسن نقشبندی صاحب، عزت مآب مکرم و محترم جناب بھائی محمد امین صاحب، دیگر تمام عاشقان رسول محبین مصطفیٰ کریم، اللہ پاک دی بارگاہ قدس دعائے او ذات لم یزل آئی دی خوبصورت عظیم و شان روحانی محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپنی بارگاہ قبول فرمائے۔ آمین بہت ٹھلی جی آئیے۔ امین صاحب کوئی لنگر لنگر دا بھی ہے اہتمام؟ ایویں نہ کہتے مطلب ہے چلو جی بعد انشاءاللہ تعالیٰ نا ہے پروگرام ہی ہے بعد تے ہندن ویاج سب تو نہ چنگا بندہ وہی لگتا ہے جڑا کہندا ہے بھی روٹی کھل گئی ہے تے جناب کوئی لمبی چوڑی تقریر نہیں ہے، تسی ماشاءاللہ بہت سونیاں نعتاں سنیاں تے تقریر ساڈے قاری لیاقت صاحب بہت سونی کردے ہیں، میں تو تقریر نہیں آندی تے ویسے بھی تقریراں نالوں لنگر جڑا نا یہ دی افادیت زیادہ ہے۔ سرکار کو پوچھا گیا ای الاعمال احب عند اللہ، حضور عملاں چو ساریاں تو چنگا عمل کیڑا ہے؟ تے سرکار نے فرمایا سرور تدخلہ علی قلب مسلمین، کسی مسلمان دے دل نو خوش کر دیتا نا یہ ساریاں تو چنگا عمل ہے۔ تے عرض کیتا صحابہ کرام نے حضور پھر دل خوش کرن دا طریقہ کی ہے؟ تے حضور نے فرمایا اطعام الطعام، فرمایا پھر روٹی کھواؤ، کوئی شے کھواؤ اگلے نو پیٹ تک پہنچے گی تے دل تک آپ اثر پہنچ جائے گا۔ ایک دو گلاں کر کے میں اپنی گفتگو سمیٹاں گا تاکہ جڑا مقصد محفل پاک دا وہ بھی پورا ہو جائے نال۔ ایک مرتبہ بآواز بلند درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ، سونے نالوں سونا چہرہ حضور دا، سونے نالوں سونا چہرہ حضور دا، مولا وکھا دے سانو جلوہ حضور دا، مولا وکھا دے سانو جلوہ حضور دا، آیا امت دا والی موڑے تے کملی کالی، آیا امت دا والی موڑے تے کملی کالی، آیا امت دا والی موڑے تے کملی کالی، سارے نبیاں تو اچا رتبہ حضور دا، سارے نبیاں تو اچا رتبہ حضور دا، سونے نالوں سونا چہرہ حضور دا، مکی مدنی جیا سونا رب نے نہ ہور بناونا، مکی مدنی جیا سونا رب نے نہ ہور بناونا، وکھرا بنایا سب تو نقشہ حضور دا، وکھرا بنایا سب تو نقشہ حضور دا، سونے نالوں سونا چہرہ حضور دا،
چمن والیاں سب تھاواں روزے دیاں ٹھنڈیاں چھاواں چمن والیاں سب تھاواں روزے دیاں ٹھنڈیاں چھاواں اینا اکھیاں نل ویکھاں روزہ حضور دا اینا اکھیاں نل ویکھاں روزہ حضور دا سونیاں نالوں سونا چہرہ حضور دا اور آخری شعر زہرات حیدر صفدر نالے شبیر تشبر زہرات حیدر صفدر نالے شبیر تشبر بڑیاں شانہ والا کنبہ حضور دا سونے نالوں سونا چہرہ حضور دا سونے نالوں سونا چہرہ حضور دا مولا وکھا دے سانو جلوہ حضور دا معزز دوستو عاشقان رسول محبین مصطفیٰ کریم آئی دی جڑی محفل پاک ہو رہی ہے ساڑھے بھائی محترم محمد امین صاحب اللہ کریم نے انہوں نے بیٹی دی دولت دے نال نوازیا عموماً لوگ بیٹے دی ولادت دے اتے محفل پاک کر لیندے نے میں انہوں نے سلام عقیدت پیش کرنا اور انہوں نے مبارکباد پیش کرنا دل دی اتھا گہرائیاں نال انہوں نے او کام کیتا ہے جدے تے اللہ بھی خوش ہے دا حبیب بھی خوش ہے کیوں اس لئی کہ بیٹی دی ولادت اے میرے رب دی بہت بڑی رحمت بہت بڑی رحمت میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے ارشاد فرمایا من کانت لہو بنتن ولم یہنہا ولم یردہا ولم یوسر ولدہو علیہا ادخلہ اللہ الجنہ اللہ پاک نے اگر کسے نو بیٹی عطا کیتی کسے نو تی عطا کیتی من کانت لہو بنتن ولم یہنہا تے انہیں اپنی تی دی بیٹی دی توہین نہ کیتی بے عزتی نہ کیتی ولم یردہا تے نہ انہوں زندہ درگور کیتا ولم یوسر ولدہو علیہا تے اپنے بیٹے نو بیٹی تے فضیلت بھی نہ دیتی یعنی کئی باری ہوندہ ہے نا کہ اسا منڈیاں لی بڑی چنگیاں چیزاں لے آنیاں کھلونے لے آنے باہر کوئی چیز بیٹے لی تے بیٹی لی اہتمام نہ کرنا حضور نے فرمایا اگر کسے نے اپنی بیٹی نو زندہ درگور نہ کیتا او دی توہین نہ کیتی اور بیٹے نو بیٹی تے فضیلت بھی نہ دیتی ادخلہ اللہ الجنہ اللہ ایسے وجہ تو انہوں جنت عطا کر دے گا کئی لوگاں نو عادت ہوندی ہے نا اے پرانے عرب جاہل جڑے لوگ ہوندے سن نا انہاں دے وچ بیماری ہوندی ہی قرآن مجید چے جس وقت کوئی بیٹی پیدا ہونی چہرے تے وٹ پہ جانے متھا کالا ہو جانا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ غصے چاہ جانا یہ انہاں جو حالات دا طریقہ ہی جدو میرے سرکار آئے سرکار نے اپنی بیٹی جناب سیدہ طیبہ طاہرہ نفیسہ زکیہ جدوں حضور دی بارگاہ چاپ حاضر ہوئیاں میرے سرکار اپنی بیٹی دے استقبال لی کھڑے ہو گئے عزت دیتی احترام کیتا سانو پیغام دیتا کہ میں نبی ہو کے بیٹی نو عزت دے رہے ہیں تسی امتی ہو کے کیوں نہیں عزت دیں دے تو انہوں کی پتہ ہے دی شان کی ہے حضور نے فرمایا اگر اللہ کریم نے کسی نو 2 بیٹیاں دیتی ہیں یا 1 بیٹی دیتی یا 3 بیٹیاں دیتی ہیں انہیں اپنیاں بیٹیاں دی پرورش اچھے طریقے نہ کیتی انہوں نے ادب سکھایا بڑے چھوٹے دی تمیز سکھائی حفظ مراتب یعنی او بڑیاں دا ادب بھی کرنا لی ہوئے احترام کرنا لی ہوئے انہیں ادب سکھایا
کداں ادب؟ میرے سرکار نے اپنی صاحبزادیاں نو ادب سکھایا. بی بی پاک سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا صبر کیتا، صبر ہر مشکل حالات دے وچ صبر کیتا. اج دیاں عورتاں لئی کتنا بڑا سبق ہے. اب مہنگائی دا دور ہے اور اینی مہنگائی دے وچ جدوں 600 دے لگ بھگ کیوں ہو جائے، ایک مزدور آدمی، غریب آدمی بیچارہ، وہ فرمائشاں ساریاں تا پوریاں نہیں نہ کر سکتا. فرمائشاں تا ہن دور دی گل رہ گئی، ہن تا ضرورتاں نہیں پوریاں ہو سکتی. میں اج کل کہندا ہوں بھی اگے تا غریب رگڑے گئے سن، آ جڑا چودھری ہون آیا انہیں تا غریب امیر سارے ہی رگڑتے. یقین کرو، خواجہ عامر قریجہ صاحب دے نال ملاقات ہوئی نا، تسی نال سو، انہاں میں نے کہا ڈاکٹر صاحب ہے تسی بڑی اچھی گل کیتی، ہون تا غریب امیر سارے ہی رگڑے گئے. میں کداں جی؟ کہندے ساڈا ایک مرید کراچی دے وچوں ہی تے بڑا امیر آدمی، تے 4 بڑیاں گڈیاں جڑیاں نا لینڈ کروزر ٹائپ فارچونر، وہ دے گراج کھڑیاں نے کراچی. تے وہ کہندا جی میں 10-12 سال پہلے جدو آیا سا بس تے آیا سا، ادو ماڑا بندہ ہاں غریب، تے ہن 4 گڈیاں میرے گراج فارچونر بڑیاں گڈیاں کھڑیاں نے کروڑاں والیاں. تے ہن میں پھر بس تے ہی آیا ارس تے. میں پوچھا جی بس تے کیوں؟ انہیں کہا جی میں حساب لایا بھی میں کراچی چ ٹراں تے چاچا شریف تک آندیاں میرا جڑا صرف پٹرول دا خرچہ ہے 75,000 روپیہ لگے گا، تے میں 4,000 دے کے بس تے آرام نال آ گیا. غریب امیر سارے رگڑے گئے. تے جے نبی پاک دے دین دے نال ادھا ہی آپاں کیتا نا تے پھر ہور ظلم ہون گے، مزید رگڑے جان گے. اللہ نے اے ملک سانو دیتا ہی رمضان شریف دی 27ویں رات. کیڑی رات؟ رمضان شریف دی 27ویں رات اے ملک دیتا ہی. کیوں دیتا ہی؟ کہ اے رات ہو اے برکتاں والی رات، رمضان شریف دی 27ویں رات، جس رات میں تانوں قرآن دیتا ہے تے اسے رات ہی تانوں پاکستان دے رہے ہیں. یہ پیچھے ایک راز سی کہ اس رات تانوں قرآن دیتا ہے، اسے رات پاکستان دے رہے ہیں. اس ملک دے وچ اس پاکستان چ قرآن دا نظام نافذ کر دو، سود نو حرام قرار دے دو. ہن سود لے لے کے ملک تباہ و برباد ہو رہا ہے. سود نو حرام نہیں کر رہے، نتیجہ تباہی و بربادی ہے. میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے ارشاد فرمایا، جن نے اپنی ایک بیٹی 2-3 دی پرورش کی تھی، انہوں نے ادب سکھایا اور انہوں نے ادب سکھا کے اگلے گھر بھیج دیتا، شادی کرتی. حضور نے فرمایا قیامت والے دن انج میرے نال ہوئے گا، کہا تین جویں 2 انگلیاں میریاں نال انج میرے نال ہوئے گا. کنی بڑی برکت ہے. تیسری برکت حضور نے فرمایا قیامت والے دن جنوں رب نے اتھے دنیا تے بیٹی دیتی ہوئی نا، کل قیامت والے دن اگر باپ دا کوئی گناہ بھی ہویا، کوئی غلطی ہوئی، کوئی انہوں حکم ہویا دوزخ کل فرشتوں نو دوزخ سے لے جاؤ، حضور فرماندے نے او دی بیٹی باپ دے تے دوزخ دے درمیان کاندھ بن کے کھڑی ہو جائے گی. سبحان اللہ. دیوار بن کے کھڑی ہو جائے گی اور اس کرے گی یا اللہ نہیں ہے میرا باپ ہے، انہیں میں نو پالیا ہے، یا اللہ انہوں دوزخ نہ بھیج. حضور فرماندے نے وہ ایک بیٹی کاندھ بن کے کھڑی ہو جائے گی اور اللہ تعالیٰ دی بارگاہ سفارش کرے گی، اللہ تعالیٰ دی سفارش قبول کرے گا اور باپ جنت دے وچ چلا جائے گا. سبحان اللہ. اس لئے کدے بھی زندگی دے وچ اس قسم دا تانا نہیں دینا بیوی نو یا اپنے گھر چ کہ بیٹی ہوئی بیٹا نہیں ہویا. نہ اے نہ مرد دے ہاتھ چے، نہ عورت دے ہاتھ چے، نہ ڈاکٹر دے ہاتھ چے. اللہ تعالیٰ قرآن پاک فرماندا ہے یَہَبُ لِمَن یَشَاءُ اِنَاثًا وَیَہَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ. جنوں رب چاہے بیٹیاں عطا کرے، جنوں رب چاہے بیٹے عطا کرے. وَیَجْعَلُ مَن یَشَاءُ عَقِیمًا. جنوں چاہے اللہ تعالیٰ نہ دے تے جنوں چاہے جوڑے عطا کرے. اس لئے اے تقدیر دا فیصلہ ہے، دے اتے خود تسی حاکم بنن دی کوشش نہ کرو. اس لیے میں جناب مبارکباد پیش کرنا کہ انہوں نے اس رسم نو توڑ کے
کہ بیٹی دی خوشی دے اتے انہوں نے اہتمام کر کے لوگوں نے دسیا کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضور نے بیٹی دے اتے خوشی کی تھی تے میں سرکار دا امتی بھی بیٹی دی ولادت دے اتے خوشی کر کے اج محفل میلاد کر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضور نے جو سانو دین عطا کیتا نا سارے دا سارا ہی برکت سارے دا سارا ہی خیر بیٹی دی خدمت نو جنت بناتا باپ نو جنت دا دروازہ بناتا الوالد اوسط ابواب الجنہ باپ جنت دا مرکزی گیٹ الجنت تحت اقدام الامہات ماں دے پیروں دے تھلے جنت میرے سرکار نے ساڑی ماں دے پیروں جنت برکت عطا کرتی نہیں سمجھ آئی گا جس نبی دے ایک قول نال حضور دی زبان مبارک دے ایک جملے نال ساڑی توڑی ماں قیامت تک امت دیاں ماواں حضور دی امت دیاں ماواں اونا دے قدمہ تھلے جنت ہے تے خود مصطفیٰ کریم دی والدہ پاک دا شان تے مقام کی ہوئے گا نعرہ تکبیر نعرہ رسالت خدمت والدین مصطفیٰ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ساڑھے گھرانوں اتنی برکت دیتی تے خود حضور دا اپنا گھرانہ کتنا بابرکت ہوئے گا سرکار دی زبان مبارک تے یقین رکھو سرکار نے فرمایا باپ محبت دے نال بیٹے دی طرف دیکھے تے ایک نگاہ دیکھن نال اللہ تعالیٰ اس بیٹے نو غلام آزاد کرن دا ثواب تے جے بیٹا باپ دا چہرہ دیکھ لے تے اللہ کتب اللہ لہو بکل نظرت حجۃ مبرورہ ہر نگاہ دے بدلے اللہ تعالیٰ انہوں مقبول حج دا ثواب عطا کر پر ساڑا یقین کمزور ہو گیا جے ساڑا یقین پورا ہوئے بھی سانو حج دا ثواب ہے تے اساں باپ دا روزانہ دیدار نہ کریا کریے زیارت کریے نا محبت نال تے اساں تا کوشش کرنی ہے کہ تے ابے تو اگے پیچھے رہ جائیے ابا نظر نہ ہی آوے کوئی ساڑے خطیبہ نے اماں دی شان انہی بیان کیتی کہ دنیا سمجھی بھی ابے نو کھوڑے لین ہی لا دو نہیں یہ بھی مطلب نہیں ہے ماں دی شان بھی بڑی ہے باپ دا مقام بھی بڑا ہے دوواں دی عزت کرنی تے دوواں دا ادب کرنا ہے دوواں دا احترام کرنا ہے تے حضور دی زبان مبارک تے سب تو پہلے یقین لو ایک میں واقعہ سنان لگے ہاں دل دا زنگ اتر جے گا ختم نبوت دی ایک جنگ ہوئی ہے اس جنگ دا نام ہے جنگ یمامہ کی نام ہے جنگ یمامہ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دے صحابہ میدان عمل چاہے یمامہ دا میدان حضرت جناب سیدنا خالد بن ولید سپہ سالار مقابلے دے اتے جھوٹا مدعی نبوت مسیلمہ قذاب آمنے سامنے جدو تلواراں چلیاں لہرائیاں جنگ شروع ہو گئی امام تبری بیان فرما رہے ہیں امام ابن کثیر بیان کر رہے ہیں البدایہ امام ابن اسیر جزری الکامل فی تاریخ بیان کر رہے ہیں کتاب الشفاء قاضی ایاز بیان کر رہے ہیں کنیاں کتاباں موجود ہے ادھر کافر سن ادھر صحابہ سن جنگ شروع ہے تو مسلمانہ نے نعرہ لایا نعرہ تکبیر اللہ اکبر تو ادھروں او جڑے کافر سن نا مسلمہ قذاب انہوں نے کہا تسی بھی نعرہ تکبیر لاؤ تاکہ پتہ نہ چلے اور روڑا یا پہ گیا پتہ نہ لگے بھی بندہ آ صحیح ہے یا آ صحیح ہے آ مسلمان ہے یا آئے سمجھ نہ آئے دو میں اللہ اکبر اللہ اکبر حضرت خالد بن ولید آپ دی بارگاہ مسئلہ گیا حضور اگوں بھی نعرہ تکبیر آ رہا ہے ادھروں بھی نعرہ تکبیر آ رہا ہے اللہ اکبر سمجھ نہیں آ رہی اللہ نو صحیح منن والا ہے کیڑا انہاں چوں آپ نے فرمایا وَنَادَ بِشِعَارِهِمْ وَكَانَ شِعَارُهُمْ يَوْمَئِذٍ يَا مُحَمَّدَ فرمایا آج ہم اپنا شعار پکاریں گے جو ہمارا حقیقی نعرہ ہے شعار ہوتا ہے جو کسی قوم کا نعرہ ہوتا ہے باقاعدہ نعرہ تو فرمایا آج حضور کی ختم نبوت کی جنگ ہے اور ختم نبوت کی جنگ میں ہم حضور کی عزت و ناموس کا نعرہ یا محمد یا رسول اللہ لگائیں گے تو جو یہ نعرہ لگائے گا اسے ہم چھوڑ دیں گے جو نہیں لگائے گا اس کی گردن اڑا دی جائے گی اللہ اکبر یا رسول اللہ
नबूवत जिंदाबाद। ये नारा पुराना है, उची लाओ। खत्म नबूवत खत्म नबूवत ये या मुहम्मद या रसूल अल्लाह दा नारा जड़ा है ना, ये आज नहीं को बनया नवा, ये जंगे यमामा च ही लग गया है। हाँ, बल्कि सहाबा कराम नूं तां जदों कोई मुश्किल पेश आंदी ही, एक बारी एक सहाबी रसूल ने जिन्हां दा नाम है हज़रत अब्दुल्ला बिन उमर रदी अल्लाह तआला, इमाम बुखारी इसनूं बयान कर रहे हैं। कौन? इमाम बुखारी। एक सहाबी रसूल ने हज़रत अब्दुल्ला बिन उमर रदी अल्लाह तआला नूं, उन्हां दा पैर सौ गया, बड़ा इलाज किया, पैर ठीक ना होया, बड़ी परेशानी, चेक कराया हकीमां नूं, पैर ठीक ना होया। सहाबा कराम दी एक मजलिस ही इदां लगी हुई, तो उन्होंने कहा यार मेरा पैर नहीं ठीक हो रहा, कोई मसला बन गया, फालिज हो गया पैर नूं, खून नहीं चल रहा। उत्थे बैठे हुए सन हज़रत अब्दुल्ला इब्न अब्बास रदी अल्लाह तआला अन्हु, उन्हें फरमाया उज़कुर अहब्बन नास इलैक, लोगों चो जिहदे नाल तैनूं सब तो ज्यादा प्यार है उहदा नारा ला। सब तो ज्यादा जिहदे नाल तैनूं प्यार है, अहब्बन नास, सबसे ज्यादा जो लोगों में महबूब है उसका नारा लगा। उन्होंने नारा लाया या मुहम्मद, जदों या रसूल अल्लाह या मुहम्मद दा नारा लाया, फरमांदे ने कान्नमा नुशिता मिन इकाल, मैनू इदां लग्या उस लम्हे जिवें कोई गंढ किसी ने बन्नी हुई सी रस्सी नाल, रस्सी खोलती, मेरे पैर दा फालिज ठीक हो गया। रब नाम नबी विच रखियां सब तस्कीना ने, और रब नाम नबी विच रखियां सब तस्कीना ने, ए नुकता ना समझया नुकता चीना ने, ए नुकता ना समझया नुकता चीना ने, आप दे कदमी लगे जो मेरे आका करीम दे कदमां च जड़े लागे, हजूर दे कदमां च जड़े आ गए, छा गए, हजूर दे कदमां च आ गए। एक सहाबी रसूल ने हजरत काब बिन मालिक अंसारी सहाबी ने, लुत्फ आ जाएगा, गल बड़ी प्यारी मैनू याद आई। सुभान अल्लाह। जंगे यमामा हो रही है, खत्म नबूवत दी जंग, लड़दियां लड़दियां ना सहाबा कराम ने तक के मुसैलमा कज़्ज़ाब दी फौज नूं एक बाग दे विच वाड़ दिता। एक बहुत बड़ा बाग सी, उस बाग दे इर्द गिर्द बड़ी तगड़ी चार दीवारी ही, वो सारी मुसैलमा कज़्ज़ाब दी फौज उहदे अंदर वड़ गई ते 30,000 बंदा अंदर सी। कितना? 30,000। गेट उन्होंने अंदरों ला लिया, 30,000 बंदा उस बाग दे अंदर चला गया, अंदर उन्होंने गेट ला लिया। तो गेट लग गया, बड़े उन्होंने अंदर तैयारी रखी हुई सी, समान रखा होया ही, उत्ते उन्होंने जनाब दीवारां दे उत्ते बड़े बड़े जनाब ना बनाए हुए सन कमरे, दीवारां दे उत्ते अज जिद्दां चबुरजियां बनाईयां जांदियां ने इस अंदाज दियां, उन्हां दे विच उन्होंने लुक नहीं हुंदी, लुक इहदे कड़ा गर्म करके ये रखे हो, जेड़ा मुसलमान नेड़े होवे उहदे उत्ते लुक सुट देन गरम गरम, जिहदे ते लगे उहदा जिस्म सड़ जे, गोश्त जल जे, कोई उस किले दे करीब ना आ सके। कई दिन गुजर गए, सहाबा कराम बाहर ने, वो अंदर ने, अंदर राशन उन्हां को बड़ा ही। मुसलमान ने कहा तुसीं 2 साल भी इत्थे बाहर खपदे रहो ना, 2 साल भी लगे रहो, मेरे को अंदर बड़ा कुछ है, ते तुसीं आखिरकार तुसीं वापस ही जाना पएगा, तुहानूं उन्नी देर नूं मेरी फौज होर आ जाएगी। हज़रत खालिद बिन वलीद रदी अल्लाह तआला अन्हु आपने फरमाया ऐसा जानते तो नहीं है, सुभान अल्लाह, कोई हल कढ़ांगे। कुछ सहाबा अगे जान, जदों नेड़े जान उत्तों लुक सुट देन, जिस्म सड़ जान, कितने ही जिस्म सड़ गए। इदां कुछ जगह दे उत्ते उन्होंने ना लोहे दियां जंजीरां दीवार दे उत्ते लाइयां हुई सन। कोई सहाबा कराम ने कोशिश की थी कि इन्हां जंजीरां नाल हाथ पकड़ के ते उत्ते चढ़ जाइए दीवार ते, लेकिन वो जंजीरां भी उन्होंने गर्म करके घुमा रहे होंदे सन, तो वो कईयां ने उन्होंने हथ लाया तो उन्होंने हाथ जड़े ने गोश्त सारा लथ गया, इन्नियां गर्म जंजीरां।
ایک صحابی رسول سن حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ، انہوں نے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ عرض کیتا حضور میں یہ کام مکانا چاہنا، بڑے دن ہو گئے۔ آپ نے فرمایا بھی تو کدھا مکائیں گا، کدھا نظر نہیں آندا؟ انہوں نے کہا نہیں جی میرے کو ایک حل ہے، جے تسی میری گل منو نا آج ہی آپ فتح کر لیں گے۔ فرمایا دس بھی کی حل ہے؟ انہوں نے کہا جی حضور اداں کرو مہربانی فرماؤ، اے اپنے کول نیزے اگے نے لمبے لمبے، اے وانساں دی طرح، اے تھلے رکھو، انہاں دے اوتے چادراں پا لو یا زیرہ، اے دے اوتے مینوں بٹھا لو، میں لیٹ جاواں گا، تے پھر سارے اداں ہی جڑے نے نا اے وانس جڑے نے نیزے، انہاں نوں اداں چکو تے اداں ہلارا دے کے اتوں دی سٹو، ایداں ہلارا دے کے مینوں اندر سٹ دیو، میں دیوار دے اتوں دی اندر جاواں گا۔ تے آپ نے فرمایا نہیں نہیں خودکشی تا حرام ہے بھائی، تو کلا بندہ اللہ دے بندہ جدوں اس دیوار دے اتوں دی اندر جائیں گا تے اتنے دیواراں دے اتنے تو کھڑے نے نیزے لے کے، تے تسی اندر ڈگدے جاؤ گے، اندر تلواراں دے نال 30,000 بندہ اندر ہے، تے تم تا شہید کر دین گے، تے گیٹ کداں کھلے گا؟ انہوں نے کہا حضور میری گل منو بس، میں تمہیں پہلے ہی عرض کیتا ہی، تسی میرے نہ تکرار نہ کرو اس گل تے، جو میں عرض کر رہا نا بس یہ کرو، تے مینوں ہوندا کچھ نہیں۔ آپ نے فرمایا بھی ہوئے گا کس طرح نہیں ہے، کلا بندہ 30,000 بندے نال کلا کداں لڑے گا؟ فرمایا جی یہ گل آپ بعد سوچ لیں گے، تسی ایک باری مہربانی کرو۔ جدو زیادہ اصرار کیتا نا آپ نے فرمایا بھائی ٹھیک ہے، اسی طرح ہی وانس کٹھے کیتے گئے، اتنے چادراں رکھیاں گئیاں، زیرہ رکھ کے او دے اتنے انہوں لٹا کے ہاتھ تلوار دے دیتی گئی، تے ایسے طرح ہی ہلارا دے کے انہوں بیلی نو چڑھا دیتا، تے وہ عظیم ہستی وہ جس وقت اندر گرے تے تلوار دے نال لڑنا شروع کر دیتا، کلا بندہ 30,000 بندے نال لڑ رہا ہے، تے لڑدیاں لڑدیاں آخر کار اس جوان نے گیٹ کھول دیتا، گیٹ کھول دیتا۔ جدو گیٹ کھولدا گیا صحابہ کرام تا پھر اگے لو دے سن رستہ کھول گیا، ایک ایک نو پھر چون چون کے ماریا، جڑے حضور دے ختم نبوت دے منکر سن، نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور دی بارگاہ جنہاں نے پھر انہاں دا علاج ہویا۔ جس وقت تو صحابی رسول نو بعد دے وچ اٹھایا گیا نا، انہاں دے جسم دے تے زخم گنے گئے، پتہ کنے زخم سن؟ 800 زخم سن۔ تیراں تے تلواراں دے جدو زخم گنے گئے نا، گنتی کیتی گئی پورے جسم دے اتے، جڑے انہاں نو نیزے وجے، جڑیاں انہاں نو خنجر وجے، تلواراں لگیاں، 800 زخم۔ تے جتنے آپ دے نال حکیم سن حضرت خالد بن ولید دے، انہاں فرمایا یہ نہیں بچدا، بس آخری ساہ نے انہاں لئی دعا کرو۔ تے او جوان او ہستی انہاں نے اپنا سر چکیا، انہاں نے کہا مینوں کچھ ہوندا ہی نہیں، مینوں نہیں کچھ ہوندا، میں تانوں دسنا چاہ رہا ہاں یقین کنوں کہندے نے۔ انہاں نے کہا نہیں مینوں کچھ ہونا ہی نہیں ہے، تسی جڑی پٹی شٹی لانی دوائی شوائی مرم وہ لاؤ، باقی مینوں ہوندا کچھ نہیں۔ انہاں نے کہا نہیں یہ زخم گہرے نے، یہ تاں 2-3 زخم اداں دے ہو جان تے بندہ نہیں بچدا، تے تیرا تاں اتنا خون نکل گیا، ایڈے وڈے زخم تے 800 زخم۔ تے جس وقت تو انہاں دا علاج شروع ہویا نا، تے او 1 مہینے تو بھی پہلے بالکل ٹھیک ہو کے تے ادھا ہی کھڑے ہو گئے۔ ادوں حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ نے انہوں نے پوچھا یار مینوں صحیح گل دس، آج مینوں صحیح گل دس، واقعی تو ٹھیک ہو گئے ہیں اور بالکل ٹھیک ہو گئے ہیں اور صحت بھی تیری بہترین ہو گئی، مینوں دس وہ کیڑی شے سی جنہیں تینوں مجبور کیتا تے تو 30,000 تلواراں دے نال کلا ٹکرا گیا، وہ پیچھے کی چیز سی؟ فرمایا ایک واری نا عرض کیتا حضور میں صحیح گل ہوں تو دس ہی دینا، ایک واری میں سرکار کریم آقا صلی اللہ علیہ وسلم حضور دے نال جا رہا سا، تے سرکار نے میرے موڑے تے ہاتھ رکھیا ہی، تے حضور نے فرمایا ہی جدوں تک ترکی قسطنطنیہ فتح نہ ہو جائے ادوں تک تو مرے گا نہیں۔
ਹਾਏ ਹਾਏ ਜਦੋਂ ਤੱਕ ਕਸਤੁਨਤੁਨੀਆ ਫਤਹ ਨਾ ਹੋਏ ਉਦੋਂ ਤੱਕ ਤੈਨੂੰ ਮੌਤ ਨਹੀਂ ਆਏਗੀ ਤੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਅਜੇ ਤੱਕ ਤਾਂ ਫਤਹ ਹੋਇਆ ਨਹੀਂ ਹੈ ਤੇ ਜਦੋਂ ਤੱਕ ਉਹ ਫਤਹ ਨਾ ਹੋਇਆ ਨਾ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਨਬੀ ਦੀ ਗੱਲ ਤੇ सूरज मशरक की बजाय मगरब से तुलू हो सकता है मुस्तफ़ा करीम हुजूर की जुबान से निकली बात कभी लौटाई नहीं जा सकती जो हुजूर की जुबान से निकल गया रब तकदीर उसी तरह बदल देता है कहा क़यामत आ सकती है जब तक कस्तुनतुनिया फतह नहीं होगा काबिन मालिक को मौत नहीं आ सकती नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक तासकने उनकी महके ने दिल के गुंचे खिला दिए हैं उनकी महके ने दिल के गुंचे खिला दिए हैं जिस राह चल दिए हैं कूचे बसा दिए हैं जिस राह चल दिए हैं कूचे बसा दिए नारे तकबीर नारे रिसालत उनके निसार कोई कैसे ही रंज में हो उनके निसार कोई कैसे ही रंज में हो जब याद आ गए हैं सब गम भुला दिए हैं वो जब याद आ गए हैं सब गम भुला दिए हैं मुअज़्ज़िज़ दोस्तों मैं जड़ी गल कर रहा सा ये भी यकीन पक्का रखिए एवें ना छोटा जा क्लिप सुन के डोल ना जाइए छोटी जी गल सुनी तो बस नहीं जी नहीं पता नहीं कौन सच्चा है कौन झूठा है अपने नबी की गल दे उत्ते एतबार और यकीन भी कामल यकीन हजूर दी नबी पाक दी खत्म नबूवत दे उत्ते कामल तरीन यकीन अज सानू बहुत सारे फितनियां दा सामना है हजूर दे नाल ताल्लुक मुसलसल जोड़ लो ते जिदा जुड़ गया ओदे काम हो गए बहुत बड़े इमाम ने हज़रत सुलेमान जज़ूली रहमतुल्लाह ताला अलैह गुजर रहे ने हालते सफ़र दे विच ने हज लई जा रहे ने रस्ते जरूरत पई वज़ू करना है पानी की जरूरत है खूह देखिया एक खूह दे उत्ते पानी तो खूह च मौजूद है डोल रस्सी कोनी बड़े परेशान होए पानी कित्थों लभेगा पानी मौजूद है लेकिन खूह दे विच नाल मकान सी ते मैं गल इसलिए कर रहा कि बेटियां दी तरबियत किद्दां करनी है ऐदां छत दे उत्ते देखिया एक बच्ची छत दे उत्ते खेड रही है ते जुबान तो कुछ पढ़ रही है उस बेटी ने हज़रत सुलेमान जज़ूली आप दी तरफ देखिया मौलाना सुलेमान जज़ूली ते कहन लगी लिमाज़ा अंत ततफक्कर या शेख बाबा जी तुसी परेशान लगदे हो खैर है किवें परेशान हो आप फरमान लगे बेटी मैं परेशान तां वां कि मैं वुज़ू करना है ते डोल नहीं है रस्सी नहीं हैगी खूह चो पानी किद्दां कढना है उन्हें कहा जी मैं नहीं ना अंता तुसी कित्थों आए हो फरमाया मैं मराकश चों आया हज करन जा रहे हैं नाम की तुहाडा आख्या मेरा नाम मोहम्मद बिन सुलेमान जज़ूली है फरमाया अच्छा तुहाडा नाम मोहम्मद बिन सुलेमान जज़ूली वही मोहम्मद बिन सुलेमान जज़ूली जिन्हें बड़ियां किताबां लिखियां ने फरमाया हाँ मैं वही हाँ फरमाया तुसी तो बड़े तगड़े आलिम हो आलिम तो बड़े तगड़े हो ते हाल तुहाडा इन्ना पतला है भी खूह चो पानी निकल नहीं रहा ते आप कहंदे मैनू बड़ी तकलीफ हुई भी इन्हें मेरे नाल की कीती ते फरमाया बेटी भी पानी तो निकलेगा डोल नाल
یا رسی نال؟ انہیں کہا نہیں جی حضرت صاحب اساں تے ادھا ہی کڑ لینے ہیں۔ بیٹی کداں پانی نکلے گا؟ تو انہیں اتوں ہی نا کمرے دے اتوں ہی ایداں تھکیا تو او دا لعاب اس طرح کھو دے وچ ڈگیا۔ تو امام جزولی فرماندے نے مینوں سمجھ نہیں آئی آج تک کہ او پہلے تھوک تھلے ڈگیا یا پہلے ابڑ کے کھو باہر آیا۔ تو جدوں یہ کیفیت ہوئی تو میں وضو بھول گیا تو بیٹی دی طرف دیکھ کے میں کہا بیٹی مینوں صحیح صحیح دس کیف انتی وصلتی اعلی ہذہ درجہ، تو اس مقام تے کداں پہنچی، تینوں یہ مقام ملیا کداں؟ انہیں عرض کیا حضور کثرت الصلاۃ علی النبی محمد صلی اللہ علیہ وسلم، کچھ نہیں کر دی میں ہر وقت مصطفیٰ دی ذات تے درود پڑھ دی۔ یقین کر لو، یقین حضور دی ذات تے حضور دی بارگاہ درود و سلام اپنے گھراں دے وچ نو رائج کر دو۔ اگر ساڈا پورا ملک اس وظیفے نو شروع کر دے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور دے دین متین لی اپنی عملی کوشش شروع کر دے، سب غربتاں ختم ہو جائیں، سب پریشانیاں ختم ہو جائیں۔ اور آخری گل کر کے میں اپنی گفتگو سمیٹنا پھر ختم شی پڑھنے ہیں۔ دین متین دے کام دے وچ ہمیشہ اگے بڑھ کے حصہ لو، نیکی دے کام دے وچ اگے۔ حضور نے فرمایا اغدو عالمن، جے تیرے کولوں ہو سکے تے عالم بنی، عالم بن۔ او متعلمن، جے عالم نہ بن سکے تے چلو طالب علم ہی بن جا، کیونکہ عالم دے چہرے دی زیارت بھی عبادت ہے۔ عالم دے پیچھے نماز غیر عالم دے نالوں 700 گنا زیادہ فضیلت رکھ دی۔ حضور نے فرمایا عالم بن، نہیں تے طالب علم بن، طالب علم بھی نہ بن سکیں تے مستمیان، چل انہاں دی محفل چاہ کے انہاں نو سن لیا کر۔ پہلا عالم بن، دوسرا طالب علم بن۔ علماء دی جڑا بے ادبی کرنے والا بندہ ہے نا، او دا خاتمہ ایمان تے نہیں ہوتا۔ میں لکھ دینا، جتھے مرضی آزما لیا جی، کروڑ مرتبہ آزما لیا جی، علماء دی بے ادبی کرنے والا بندہ او دا خاتمہ ایمان تے نہیں ہوتا۔ عالم بن، طالب علم بن یا انہاں دی محفل سن۔ چوتھا محب بن، جے تیرے کول اتنا ٹائم بھی نہ ہوئے کہ انہاں دی گفتگو بھی نہ سن سکیں، جمعے تے بالکل آخر تے پہنچے، تے پھر چوتھے نمبر تے محب بن، انہاں نال چلو پیار کری رکھیں، دل چ انہاں دی محبت رکھیں۔ ولا تکن الخامس، پنجواں نہ بنی، پنجواں نہ بنی، یا عالم بنی یا طالب علم بنی یا انہاں نو سنن والا بنی تے پنجواں نہ بنی۔ حضور پنجواں کیڑا ہوندا ہے؟ فرمایا مبغضن، بغض رکھن والا نہ بنی، انہاں نال بغض رکھن والا نہ بنی، انہاں دے خلاف گل نہ کریں۔ کتے دین دا کام چل رہا ہے نا تے یا تاں آپ عالم بن کے نال شامل ہو جائیں یا اتھے اپنا بچہ بھیج دیں، نہیں تے انہاں دی گل بات سن لیں، نہیں تے ویسے ہی انہاں نال محبت کر لیں، لوگاں نو کہیں یار بڑا اچھا کام چل رہا ہے ماشاءاللہ۔ تے جے اے چارے کام نہ کر سکیں تے پھر خدا دا واسطے ہی جتھے کام ہو رہا ہے انہوں چلن دیں، پھر اتھے رکاوٹ نہ بنی۔ میں نا ایک مرتبہ حرمین طیبین سفر دے وچ ساں تے رستے دے وچ میں ایک گڈی ساڈی رکی تے اتھے مسجد سی، ایک بڑی عالیشان مسجد، بہت خوبصورت مسجد اساں دیکھی۔ مسجداں دیکھن دا مینوں بڑا شوق ہے۔ اساں وہ مسجد دیکھی، اتھے ذرا جڑی خوبصورت چیز سام نظر آئی وہ یہ کہ اس مسجد وچ نال انہوں نے ریسٹ ہاؤس بنایا ہی کہ جڑے بھی لوگ آن اتھے جناب ریسٹ کرن، آرام کرن، تے نال واش روم تے صابن تے ہر شے تے آرام کرن، نہان دھون، پھر نالے وے بھی کھجوراں رکھیاں ہن انہوں نے ریک ڈبے کہ کھجوراں بھی کھا کے جان۔ تے ساڈے پاکستانیاں نو دو چیزاں دا بڑا شوق ہوندا ہے، یا سون والی جگہ لب جائے تے یا کوئی کھان والی جگہ لب تے او اساں بڑے خوش ہوئے بھی یار اے بڑی مسجد دے نال ڈبل سہولت ہے، آرام دا موقع بھی ہے تے نال کھجور دی ویسے بڑی برکت ہے۔ حضرت داؤد علیہ السلام نے اللہ تعالیٰ کو پوچھا یا اللہ بندے نو راضی کرنا ہوئے، تینوں راضی کرنا ہوئے تے کداں کریے؟ اللہ تعالیٰ نے فرمایا پیارے داؤد مینوں راضی کرنا ہے، میرے بندے نو کوئی شے کھوا۔ یا اللہ کیڑی شے کھوان نال زیادہ راضی ہونا ہے؟ فرمایا کھجور کھوان نال۔
ਤਾਂ ਹੀ ਮੈਨੂੰ ਸਮਝ ਆਈ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਵੀ ਮਦੀਨਾ ਪਾਕ 'ਚ ਹਰ ਆਉਣ ਵਾਲੇ ਨੂੰ ਖਜੂਰਾਂ ਹੀ ਖਵਾਉਂਦੇ। ਹੁਣ ਸਮਝ ਆਈ ਇਹਦੇ ਪਿੱਛੇ ਕੀ ਰਾਜ਼ ਹੈ। ਮਦੀਨਾ ਸ਼ਰੀਫ 'ਚ ਆਈ ਖਜੂਰਾਂ, ਖਜੂਰਾਂ ਦੀ ਸਰਜ਼ਮੀਨ। ਅਸਾਂ ਪੁੱਛਿਆ ਵੀ ਇਹ ਯਾਰ ਕਿਹੜਾ ਬੰਦਾ? ਉਹਨਾਂ ਦੱਸਿਆ ਜੀ ਇਹ ਸ਼ੇਖ ਇੱਕ ਅਰਬ नेक आदमी नौजवान है, ये मस्जिद सारी उन्हें बनाई है, तो वो बाग दी खजूरां ने, तो उन्हें बड़ी आलीशान मस्जिद बनाई। तो जदों मस्जिद बना ली तो उन्हें ये इरादा किया होया ही कि मिस्त्रियां मजदूरां नूं हुक्म दिता ही कि यह पूरी मस्जिद किसी कोलों चंदा नहीं लेना, यह सारी मस्जिद मैं आप बनवानी। तो सारी मस्जिद उन्हें बनवाई। तो जदों मस्जिद बनाती फिर उन्हें क्या जेड़ा आवे इत्थे खाना पीना खाए फिर जाए। एक रात सुता तो ख्वाब दे विच उन्हें ज़ियारत हुई, एक बड़ी नूरानी हस्ती की ज़ियारत हुई। तो उन्होंने ज़ियारत करा के कहा भी यह नौजवान तैनू मुबारक होवे, अल्लाह ताला ने तेरी ये मस्जिद बनाना कबूल कर लिया है, ते तैनू भी बख्श दिता है, ते तेरे नाल दूजा जेड़ा बंदा जिन्हें तावन किया वो भी बख्शा गया। वो उठे, वो नौजवान उठा तो उन्हें कहा भी मैं तो बख्शा गया, चलो को समझ आई गल, ये दूजा बंदा केड़ा है? दूजा बंदा जिन्हें तावन किया वो भी बख्शा गया। उन्हें मिस्त्री सदे मजदूर, उन्हें क्या होए मैं तो क्या ही किसी को चंदा नहीं लेना। उन्हें कहा नहीं लिया, सारा जो तुसी पैसे दिते वो नाल ही मस्जिद बनी। दूजी रात सुता फिर ख्वाब आया, वो ही बुजुर्ग, उन्हें क्या अल्लाह ताला ने तैनू भी बख्शता है, तो जड़ा दूजा बंदा जिन्हें विच हिस्सा पाया वो भी बख्शा गया। बड़ा हैरान। तीजी रात फिर ख्वाब आया, जब तीजी रात भी ख्वाब आया ना, उन्हें कहा नहीं हुण तां मैं बंदा लभांगा। सारे मिस्त्री मजदूर शुरू तो लैके आखिर तक सब कट्ठे कीते। उन्हें कहा मैनू दसो दूजा किसी बंदे ने विच हिस्सा शामिल किया, मैनू बंदा चाहिए दसो। एक मिस्त्री साहब अगे वधे, उन्हें कहा जी हज साहब शेख साहब तुसीं नाराज़ ना होया जी। उन्हें कहा नहीं मैं नाराज़ नहीं, मैनू तां बंदा चाहिए। उन्हें कहा जी एक दिन ना काम चल रहा ही तो सीमट मुक गया। जब सीमट मुक गया हम परेशान होकर बह गए, तो बंदा भेज दिता भी जा भी शहरों सीमट लाया। शहर ज़रा दूर सी, वो गड्डी ते सीमट लैन चला गया। तो यह तुहाडे महल्ले चों एक गरीब आदमी इत्थों दी ना गुजरिया, तो उन्हें सानू देख के कहा भी तुसीं मिस्त्री हो काम क्यों नहीं कर रहे? असा क्या भी सीमट मुक गया है, तो वो बंदा गया गड्डी ते लैन। उन्हें क्या मेरे घर ना को थोड़ा काम हो रहा ही, तो एक थैला वध गया सीमट का, तो तुसीं वेले ना बवो, मैं तुहानू थैला सीमट का लिया देना, तुसीं काम जारी रखो। वो गया तो घरों एक थैला सीमट का लिया था। वो हजरत साहब वो एक थैला उहदा लग्या है, वो भी असा मंगिया नहीं, वो आपे दे गया तो असा ला लिया, तो तुहानू असा जिक्र ही नहीं किया। असा क्या ये केड़ा कोई एडा जिक्र जरूरी भी नहीं है। तो वो काम चल गया। उन्हें कहा वाह ठीक है, बंदा मैनू लभ गया। वो चौधरी साहब शेख साहब वो घर गए, वो गरीब बंदे दे घर गए, बूहा खड़काया, वो भी नौजवान से बाहर आया, जी हज साहब किदां तशरीफ ले आयो, बैठो को तुहाडी खिदमत करी। उन्हें क्या खिदमत नहीं, वो तू सीमट का एक थैला दिता ही, तो दस किन्ने पैसे वो लेने ने? उन्हें कहा जी मैं तुहानू दिता ही नहीं। उन्हें कहा नहीं वो जड़ा मैं मस्जिद नहीं बनवाई तो वो तू सीमट का थैला दे। उन्हें कहा जी मैं तुहानू दिता ही नहीं, जिन्हों मैं दिता है वो आपे लै लांगा। उन्हें कहा नहीं यार मैं ना मन्नत मनी ही कि मैं मस्जिद आप बनवावांगा, तो किसी को मैं ये चंदा नहीं लाँगा, तो ये मस्जिद सारी मैं खुद बनावा, तो तू मेहरबानी कर मेरी वो मन्नत है, तो तू अपना ना तेनू मैं 1000 रियाल दे देना, 50-100 रियाल का थैला होएगा, 1000 रियाल ले लै। उन्हें कहना जी मैं पैसे नहीं लेने, तो तुसीं वैसे आ गए हो तो चाह पानी पियाने। उन्हें कहा नहीं चलो मैं तेनू 50,000 रियाल देना, चल मैं तेनू लाख रियाल देना। वधदा गया हत्ता कि उन्हें कहा मैं तेनू ना 1 करोड़ रियाल देना, तो ये कितने रुपए बन गए, तो ये नाल तू पूरी दुनिया दे विच भावें ना 200-400 मस्जिदां बनवा दे, वड्डियां वड्डियां जिहड़ियां वड्डियां मर्जी मस्जिदां बनवाई, जिथे जिथे तैनू चंगा लगे। उन्हें कहा जनाब जिहड़ियां मस्जिदां तुसीं मैनू दे रहे हो पैसे, मैं ये तुसीं आप बनवा दिओ, ते मैं पैसे नहीं लैने। उन्हें कहा तैनू मसला की है बई, तैनू मैं कह रहा तू इन्नियां मस्जिदां बना दे, तो इन्ना सवाब लई, ते तू क्यों नहीं पैसे लै रहा? उन्हें कहा हजूर सच्ची गल है, जेड़ा ख्वाब 3 रातां तो तुसीं वेख रहे हो वो मैं भी वेख रहा। जेड़ा तुसीं वेख रहे हो ही मैं वेख रहा। तो दोस्तों मैं एक गल तां सुनाई है, सानू बड़ा लुत्फ आया, जिथे अल्लाह किसी करोड़ां वालियां दे करोड़ां कबूल करदा है ना,
اتنے غریب بندے دے 10 روپیے بھی اسی حساب چ اللہ قبول کر لینا ہے۔ میرے سرکار نے فرمایا غزوہ تبوک تے جانا ہے، حضرت عبد الرحمن بن عوف سونے دیاں اٹاں لے کے آ گئے، حضرت عثمان غنی ٹھیر لا دیتے سونے چاندی دے دراہم و دینار، اونٹاں دیاں قطاراں کھڑیاں کرتیاں، گھوڑیاں دیاں لائناں کھڑیاں کرتیاں، اصلے بڑے بڑے صحابہ اکرام نے مال دیتے۔ تے اگلے دن ایک صحابی رسول آئے، چہرے دے اتے تھکاوٹ دے آثار، اکھاں بند نے، تھکے ہوئے، تے مٹھی چ کھجوراں لے کے آئے، تے سرکار نے فرمایا بھی بڑا پریشان لگنا ہے، تے اکھاں بھی تیریاں بند ہو رہی نے، تھکاوٹ، تے کداں کی لے کے آئے حضور؟ آپ نے فرمایا ہی جہدے کولوں جو بنے سارے وہ لے کے آوے، تے میرے کول گھر چ کوئی شے نہیں سی، تے حضور میں گیا تے میں دیہڑی کیتی ہے کہ یہودی دی مزدور دی، پانی لاندا رہا، ساری رات جاگدا رہا، تے صبح اینیاں کھجوراں لبھیاں نے، حضور یہ لے کے آ گیا، یہی میرا حصہ قبول کر لیا جی۔ میرے سرکار خوش ہو، حضور نے کھجوراں لئیاں تے چھٹا دیتا، وہ جڑے ٹھیر سن نا بڑے بڑے، انہاں دے اوتے اداں چھٹا دیتا، تے فرمایا قبول تے ساریاں دا ہویا ہے، پر رب دی بارگاہ جدے صدقے قبول ہویا ہے وہ ایدیاں کھجوراں نے۔ اللہ جتھے سونے والیاں دے سونے قبول کردا ہے، اتھے غریب بندے دا وہ ایک درم بھی اس حساب چ قبول کر۔ اس لیے اساں کوشش کریے کہ جتھے جتھے بھی دین دے مرکز بن رہے ہیں، اسلام دے مدرسے بن رہے ہیں، مسجداں بن رہی ہیں، خیر دے کام جاری ہیں، اساں او دے وچ نال شریک ہو جائیے، حسد نہ کریے، شامل ہو جائیے جنہ کو ہو سکے۔ وہ کچھ بھی نہ کر سکیے تے زبان تو دی تعریف ضرور کر دئیے کہ کام اچھا ہو رہا ہے۔ تقریباً 100 دے لگ بھگ ساڈا ارادہ ہے انشاءاللہ تعالی، مسجداں مدرسے، دل دی تمنا ہے، دعا کرو اللہ کریم دے تے ایتھے ساڈے محترم چودھری اکرم صاحب نے، انہاں دے صاحبزادے بھی ایتھے تشریف فرما نے، بھائی نسیم صاحب، اے پل دے نال جگہ ماشاءاللہ 2 کنال جگہ انہاں نے اللہ تعالیٰ دے دین لی وقف کیتی، سبحان اللہ، مدرسہ ماشاءاللہ بن رہا ہے، تے چند دنوں دے وچ ہی ماشاءاللہ جڑا دا قرآن حال ہے وہ چھت تک پہنچ گیا، تے عید تو بعد وہ چھت پانی ہے، اتنے باقاعدہ حفظ دا سلسلہ، ناظرے دا سلسلہ، قرآن پاک دا سلسلہ، پھر اس تو بعد اگے مسجد دا سلسلہ، یہ سارا برکتاں دا سلسلہ انشاءاللہ تعالی ایتھے شروع ہو جائے گا۔ تو مینوں یہ ذاتی طور پہ کوئی بچت نہیں ہے، آخرت دی ہے، ساری کوشش ہے کہ خدمت کسی نہ کسی طریقے دے نال ہو جائے، اور اتھوں دے بچے ایتھے ہی پڑھن، ایتھے ہی علم حاصل کرن، ایتھے ہی عالم بنن، اور تسی دوستاں لی بھی یہ ضروری ہے کہ سارے اس دے وچ جس انداز دے وچ اگوں قربانی آ رہی ہے اس موقع دے اتے دوستاں نوں ویسے کسی نہ کسی انداز دے وچ دے نال آپ احباب مکمل تعاون کردے رہو، نہ ہو سکے تے اپنی زبان دے نال دلی دعا کردے رہو۔ اللہ کریم دی بارگاہ قدس دعا ہے جو چند چیزاں میں بیان کیتیاں سانو سمجھن دی انہاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے، آمین و مالین۔ کھڑے ہو کے درود و سلام۔